سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. لوکاں نو اس دور دی نہ حکومت چنگی لگدی ہے جڑے ہیں اس طرح دے، نہ انہاں نو حسن دی سرداری چنگی لگدی ہے. انہاں نو حکومت چنگی نہ لگے تے تاں وی لعنت ہے، انہاں نو سرداری چنگی نہ لگے تے تاں وی لعنت ہے. کیا بات ہے جناب. ہائے ہائے ہائے. حضرات توجہ، ایسے گل دا جناب کا فیصلہ مولا حسن کرے. کون کرے؟ مولا. اچھی بولو، کون کرے؟ مولا حسن کرے. تسی گل سنے میری، تواڈے ابا جی کوئی فیصلہ کرن تسی منکر ہو سکدے ہو؟ تواڈے بزرگ دادا فیصلہ کرے تسی منکر ہو سکدے ہو؟ انہاں بندیاں نو کلمہ پڑھن والے نو کم از کم اینا تے حیا ہونا چاہیے فیصلہ حسن کرے. انکار مرید کرے. تیری مریدیت نو مننا یا حسین دے پیر حسن نو مننا؟ اللہ اکبر. حضرات توجہ دیا جے، اس ویڑے دے اندر جڑی پہلی بہار آئی ہے او دا نام مولا حسن. کی نام؟ مولا. اچھی بولو مولا. اچھی بولو مولا. سارے بولو مولا. مولا حسن آئے. حضرت شہزادہ حسن آئے. حضرت فاطمہ طیبہ طاہرہ دے بیڑے حضرت مولا حسن آئے. صدقے ہوئے اے صوفی اللہ دیتا کیوں چشتی نو لٹی جان دے ہیں. اللہ دی قسم جڑا حسن دے نا تے لنگر دے وے منو بڑا چنگا اس لئے لگ دا ہے. حسین دے نا تے سارے ہی دین دے نے. کیوں جی حضرت؟ حسین دے نا تے سارے ہی دین دے نے، پر جڑا حسن دے نا دا دے وے نا حسین نو بھی بڑا چنگا لگ دا ہے. حسین نو بڑا چنگا لگ دا جے. او دی وجہ ہے وے کہ حسین دے نا تے سارے ہی من کے دیگاں بھی چڑھی جاندے نے تے سبیلاں بھی لائی جاندے نے تے فروٹ بھی ونڈی جاندے نے تے دیگاں بھی پکائی جاندے نے. حسین نو تے سارے ہی مندے نے. مزہ تے ادو ہوندا نا جدوں حسن نو بھی دلوں مندے نے. جدوں حسن نو نہیں مندا تے حسین ہوندا اصل مرید ساڈا اے ہے جڑا میرے بڑے ویر حسین بندے حسن نو مندا ہے. مولا حسن نو مندا ہے. سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ ہوئے، بڑی قابل غور. چلو ایسے زمن دے اندر ایک گل میں کر جاں. بعض بندے ایڈے ایڈے وڈے بسترے چک کے 35 پنڈ پھر دے نے تے پھر آ کے پتہ کی آندے نے؟ نہیں وہ تو کربلا میں یزید سے حکومت کھونے گئے تھے، ان کو نہیں جانا چاہیے تھا. وہ کیوں گئے ہیں؟ مسئلہ سارا حکومت کا تھا، ان کو نہیں جانا چاہیے، لیکن بغاوت کی ہے سید حسین نے. میں کہا اوے بیوقوفا حسین نو انہیں باغی ہے. کتاباں میں بھی لکھے ہے، تقریرہ چونہ آکھیا ہے. انہاں کہا حسین باغی ہے، انہیں حکومت نہ ٹکر لئی ہے، حسین باغی ہے. میں کہا مولوی 35 پنڈ پھر کے تے مخالفت کرنا ہے ہر پنڈ دے اندر تے جدوں ظہر دا ٹائم ہوندا ہے مسیتے وڑنا ہے، پہلا وضو کرنا ہے، پھر قیام کرنا ہے، پھر رکوع کرنا ہے، پھر سجدے کرنا ہے، پھر التحیات بیننا ہے. باہر نکل کے ایک تے مخالفت کرنا ہے، اندر وڑ کے پنجاں تے درود پڑھی جانا ہے. تو انہوں سمجھ نہیں آئی میں کی کہہ گیا؟ تو انہوں سمجھ نہیں آئی کہیاں نو میں کی پڑھ گیا تو کی کہہ گیا؟ صحیح صاحب تواڈی توجہ ہے نا میرے وال ماشاءاللہ. تسی اسے تک قاری شفیق صاحب دی زیارت چوں باہر نہیں نکلے. ذرا مینوں بھی ویکھو گے تو سنو گے تو سمجھ آئے گی نا. تسی اج اپنے کلاس سر نہیں ویندے ہو. حضرات توجہ، میں کہ باہر نکل کے 35 پنڈ پھرے تے 35 جگہ تے ایک دی مخالفت کریں، اندر وڑ کے پنجاں تے ایک کوئی درود پڑھے. تسی سارے سمجھے نہیں میں کی کہہ گیا؟ اندر وڑ کے پنجاں تے ایک کوئی درود پڑھے. عقل دے انیاں یا پنجاں وچوں ایک نو کڈ لے. نہیں سمجھا تسی؟ باہر نکل کے ایک دی مخالفت کرنا باغی ہے، یا پنجاں وچوں ایک نو کڈ لے تو یا درود پڑھنا چھڑ دے تے درود نہیں چھڑنا. جویں پنجاں تے درود پڑھنا ہے ایویں پنجاں تے محبت ہی رکھ لے.
ہے پنجا تے محبت بھی ایک ہی رکھ لے حضرات توجہ دلاجو بڑی قابل غور جناب حسن مجتبی مولا حسن آئے نبی کریم نے بلا گئی حضور کے میری سرکار سیدہ فاطمہ کے کمرے جائے حضور آئے سرکار نے آ کے نا جناب حسن مجتبی نو چکیا چک کے چومیا چوم کے سونگیا سونگ کے میرے کریم نبی نے حضرت حسن دا کھولیا منہ کھول کے نا ہائے ہائے میرے نبی نے حسن مجتبی دے منہ چ رکھی اپنی زبان حسن پاک نے مصطفیٰ دی زبان نو چوسیا مینوں یہ بیان کر دیا کہ گل وچ یاد آئی ہے لیکن اگے جا کے تانوں دساں گا میں مینوں کی یاد آیا ہے سنیا ذرا کچھ ویلا گزریا ڈاکٹر صاحب اس ویڑے چ ایک بہار ہو آئی جدا نام شہزادہ کونین ہے پوری امت انہوں مولا حسین کہندی ہے حضرت حسین آئے حضور نو خبر گئی جڑا خبر لے کے مصطفیٰ کو گیا نا انہیں جا کے پہلا پیغام گیا سی انہیں جا کے دسنا سی حسین آیا ہے حضور اٹھ کے آندے نے حسین آیا ہے اللہ اکبر میرے کریم نبی آئے حضور پاک نے آ کے سید حسین نو چکیا چک کے چومیا چوم کے سونگیا ایتھے گل روکیا جے حضرات پتر تے میرے بھی ہیں پتر تواڈے بھی ہیں میرے پتر بھی چنگا کام کرن ماں چمے پیو چمے دادا چمے تایا چمے چاچا چمے انہیں مسلح سنایا نا تے حضرات وہ ساری مسجد نمازی دا متھا پہ چمن پگ پہ چمن منو بڑا چنگا لگے حضرات تواڈے پتر بھی چنگا کام کرن ہیں تے محلے دار چم دے نے علاقے دا نام اونچا ہوندا ہے کھانا پہ کھانے سا نا تے مینوں بٹ صاحب کہنے لگے جتھے لفظ بڑیانوی آ جائے نا سانو اوتھے بڑی محبت ہوندی ہے تے بڑا چاہ تے خوشی ہوندی ہے اوے گل سنو اے تانوں پنڈ دے نام نال محبت ہے تے جے کسے دا پتر لاہور چنگی پوزیشن لوے تے سارا پنڈ دی تعریف کردا ہے کہ ساڈے پنڈ دا نام روشن کیتا سو تایا چمدا ہے چاچا چمدا ہے ماما چمدا ہے محلے دار چمدے نے رشتہ دار چمدے نے اوے چومے ساریاں دے پتر جاندے نے جملہ ایڈا اہم ہے صبح تک بھی سبحان اللہ پڑھتے رہو تے تسی جملے دا مول ادا نہیں کر سکدے اوے گل سنو پتر میرے بھی چومے جاندے نے پتر تواڈے بھی چومے جاندے نے چومے ساریاں دے پتر جاندے نے سوکے صرف فاطمہ دے پتر جاندے نے سبحان اللہ ہے پانی پیا ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان اہل بیت جمعے سارے دے پتر جاندے نے پروفیسر صاحب آج تے تقریر تواڈے اور کمالات دے لفظاں وچ ہو رہی سبحان اللہ ہیں حضرات توجہ جمعے سارے دے پتر جاندے نے سنگے صرف سیدہ فاطمہ دے پتر جاندے نے اللہ اکبر ایک میں صرف ایتھے گل کر کے پھر اس موضوع تے دوبارہ ہونا اے چوسن والے نے 4 اس گل نو ایتھے ہی روکیا جے میرے کریم آقا نے صرف انہاں نو زبان چسائی ہے لیکن ایک ایسا جنا ہے ایک صرف میں کتاباں چ پڑھیا ہے انہوں بڑی اہم بیماری سی کہ او دے وجود نو انج ہاتھ بھی لائیے نا او دا وجود دکھ دا سی او دے خاندان والے رشتہ دار والے آل اولاد اس بندے نو چک کے ایک پہاڑ دے غار وچ رکھ گئے سن میرے نبی صرف اتنے جاندے سن تے میرے نبی نو پتا سی انہوں ایسی بیماری ہے کہ انہوں ہاتھ بھی لائیے تے درد ہوندی ہے حضور او دے واسطے نا حلوہ پکا کے چشتی صاحب کیا بات ہے کریم نبی میرے نبی او دے واسطے حلوہ پکا کے لے کے جاندے سن تے حضور ہاتھ دی انگل تے چڑھا کے نہیں سن کھواندے میرے نبی او حلوہ پہلا اپنی زبان مبارک تے رکھ دے سن رکھ کے میرا نبی او دے منہ نال منہ لا کے میرا نبی آندا سی منہ کھول اوئے میری زبان تے حلوہ نو کھا لے ہیں
اللہ اکبر کبیر او واحد ایک شخص سی جنوں یہ زبان دا بڑا قریبی فیض ملیا میرے مصطفیٰ دی زبان مقدس دا اے دے باس کریں بڑا طویل جا موضوع ہے دردناک جا موضوع ہے بس میں اشارہ تن صرف گل کیتی ہے یہ پڑھ دیاں بس میں یاد آ گیا لیکن سنو چوسن والے چار نے کون حضرت بی بی پاک حضرت علی پاک حضرت حسن پاک حضرت حسین پاک کنے نے چوسن والے سارے بولو کنے نے نہیں سارے نہیں بولتے سارے بولو کنے نے چار تے چوسان والے کنے نے ایک کنے ہو گئے سمجھ نہیں آئی میں کتنے پہنچے ہیں کنے ہو گئے حضرات تو بچوں دیا یہ زمان چوسنا یہ چار میں چوسان والا ہے یہ بات ہو گئے ہیں باقی چلے بن گئے ہیں پانی وجود میں وہ میرا نبی انہوں زمان چوسا کے دسنا چاہتا ہے اوہ لوکاں چہرے پنج میں زمان پنجانی کوئی ہے اللہ اللہ نبی کا ترانہ یہ ترانہ بڑا کل بڑا ہے اللہ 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 نبی کا ترانہ یہ ترانہ بڑا کل بڑا ہے سارے سنو ذرا اللہ اللہ نبی کا ترانہ یہ ترانہ کل بڑا ہے اللہ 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 نبی کا ترانہ یہ ترانہ بڑا کل بڑا ہے اس میں حسنین ہے سیدہ فاطمہ اس میں حسنین ہے سیدہ فاطمہ اس میں مولا علی مرتضی ہے اس میں حسنین اس میں حسنین ہے سیدہ فاطمہ اس میں مولا علی مرتضی ہے اس میں حسنین ہے سیدہ فاطمہ اس میں مولا علی مرتضی ہے ڈاکٹر صاحب بھی سخاوت کر رہے ہیں اللہ برکت دے پر اج میں قاری صوفی اللہ دی تصاد دی سخاوت نو صدقے اینج دے مرید ہونے چاہیے نے سخی سخی کمال کر دیتا جی صوفی صاحب یا بھی سخی نے ویکھنا ہوندے سارے میرے نال بھی سخاوت ہو گئی ہے مدرسے واسطے سبحان اللہ پڑھ چھڈو تواڈی مسیتے میں پہلی باری آیا پنڈ تے میں تواڈے 3 دفعہ آیا سبحان اللہ تے جننے تسی بندے بیٹھے مینوں چنگے بڑے لگدے ہو پے لیکن جڑا ذکر میں شروع کر بیٹھا نا اس ذکر وچ جڑا کھوب کے لے گیا نا یقین جانو یہ موضوع ہی ایسا ہے لیکن سنو ذرا دنیا والے چوسن والے 4 نے تے چوسان والا ایک کنے ہو گئے ہن میرے جملے نو سمجھن وچ آسانی ہوئے گی چہرے 5 نے حسن 5 دا اکو ہی ہے حضرات کرتے دیالے بڑی کابلے اور چہرے 5 نے کردار 5 دا اکو ہی ہے کسانی کردی جانے چہرے 5 نے کردار 5 دا اکو ہی ہے چہرے 5 نے حسن 5 دا اکو ہی ہے ذرا
جملہ سن رہے اسی جملے دے اندر پانچ دفعہ سبحان اللہ پڑھنے جنوں سمجھ آوے جنوں سمجھ نہ آوے اپنی مرضی کرے کچھ پڑھے نہ پڑھے کچھ پڑھے وہ اپنی مرضی ہے جنوں سمجھ آوے وہ پانچ دفعہ پڑھے لیکن میں کئی گل نہ چل رہا اس جملے میں تیرا سبحان اللہ پڑھے اللہ کرے کرو نہ آوے اتنا خوبصورت جملہ ہے اس جملے کے جڑا مطلب ہے سبحان اللہ کی صلاۃ مرد آدمی مجبور آئے جب مر بھی جائے قبر چڑھائے قبرستان میں گزرے اکیلا جائے پوچھے سشکل بھی کروا رہی ہے چلتا چلتا سکن جائے آگے پوچھے ایک قبر کی بھی ہے لوگ آتے ہیں ایک صحابہ کمیلی قبر ہے ایک حسین کمیلی قبر ہے ایک حسین میں کمیلی قبر ہے ایک باطلی میں نوزردی قبر ہے اللہ جملہ پڑھا ہمیں اس واسطے کہا گیا اس جملے کو جب علم بچے پانچ دفعہ سبحان اللہ پڑھی آگے آتے میں مسلمہ حضرات نامی چہرے پاکنے خوشبو پنجابی کی پڑی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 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 نبی کا قرآن یہ ترانہ برات المبارہ اس میں حسن ہے سیدہ فاطمہ اس میں مولا علی مرتضی پیر صاحب حضرت مدینہ شریف نا میرے نبی نے ایک دن اپنی چادر یا کمبل انج کھولیا کھول کے نا علماء کو تساں بڑی دفعہ روایت سنی میرے نا سارے بہتر بیان کر دینا علامہ شفیق صاحب ہیں بھی جوان پھر گجر تے دیسی کیوں گھر دا دودھ بھی گھر دا تے گل میں سنبھال کر کسی کے لیے بڑیاں نہیں کراں گا تے یہ ان طاقتور بھی نے تے ہے بھی بڑے بیبے نے تے مخلص آدمی بھی ہیں میں گواہی دینا قاری شفیق صاحب دین نال مخلص نے میں کوئی گل اپنے بچے نو سمجھائیے وہ انہوں پتہ میں کی آکھے ہے وہ نہیں اتھے بیان کرنا بس قاری صاحب دے متعلقہ میں کوئی شک ہے لیکن گل سنو اے چادر جڑی نا سرکار نے انج کھولی پیر صاحب انج چادر کھولی تو سرکار نے آواز دیتی میری پیاری بیٹی زہرا جی آقا فرمایا آ جاؤ آ گئیاں چادر دے تھلے کر لیا علی جی آقا فرمایا آ جاؤ چادر دے تھلے کر لیا سائیں بہ جا پی تینوں کر لیں گے مینوں ملی تین دیاں گے تو برک بہ جا سرکار نے چادر دے تھلے کر لیا اچھا مولا حسن نو آواز دیتی حسن جی نانا فرمایا آ جاؤ ان چادر دے تھلے کر لیا حسین جی نانا چادر دے تھلے کر لیا میرے نبی نے خود اپنے آپ چادر دے نیچے لے لیا یا اللہ میں انہاں نال محبت رکھنا تو بھی انہاں نال رکھ جیڑا جیڑا انہاں نال محبت رکھے انہاں نال محبت رکھے تو بھی انہاں نال محبت کریں ان گل سنو تسی اینے بندے بیٹھے ہو سارے بندے یک دم سبحان اللہ نہیں پڑھ دے مسئلہ سنیا جی 90 نیکیاں نے سبحان اللہ پڑھن تے ایک بوٹا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جنت ایک بوٹا لگ گیا جناب حضرت حدیث مبارک ہے مستند حدیث حسن ہے ان سبحان اللہ ایک دفعہ پڑھیا 90 نیکیاں 90 گناہ معاف 90 درجے بلند اچھا بڑی اہم گل پہ کرنا بڑی قابل غور اینے بندے بیٹھے ہو سبحان اللہ تسی تو میں کہنا پڑھو ادھے بندے پڑھ دے ہو ادھے چپ رہندے ہو جڑا چپ ہے انہوں ثواب لبنا ہے نہیں مسیتے بہن دا لبنا ہے
लफज पढ़न जे नहीं पढ़िया तो फिर उसका सवाब नहीं लभना। हुण गल बड़ी अहम है, पता नहीं तुसी सारे समझो कि ना समझो, इत्थे तकरीर दा निचोड़ है जो तुहाडी तवज्जो होवे ते भाई जी जेड़ा सुभान अल्लाह पढ़ेगा उन्होंने नेकियां, जेड़ा कुरान पढ़ेगा उन्होंने नेकियां। मसीते फजर तो बाद बंदे बैठे भी रहिंदे ने, कुरान नहीं पढ़ते वैसे नमाज पढ़ के बैठे रहिंदे ने, यार अल्लाह दा घर है इत्थे बवीए सुकून हुंदा है। भाई तुहानूं बहन दा सवाब जरूर लभेगा, लेकिन तुसी पढ़दे नहीं ते तुहानूं सवाब नहीं लभना। बैठे तुसी रब दे घर ही हो, है भी तुसी रब दे बंदे ही हो, सारे ही मौला हसन हुसैन ते जनाबे अली ते पाक ज़हरा नूं मनदे हो, पर जिहदी मुहब्बत बड़ी गहरी है ना ते जेड़ा मनदा है हज़रात इस गल नूं उत्थे रख के समझिया जे जिवें जुबान तो पढ़न तो बगैर सवाब नहीं ना लभदा, इवें इहदे नाल मुहब्बत करन तो बगैर रब दी रहमत नहीं जनाब। इन्हों मनन तो बगैर रब की रहमत रब की तरफों मुहब्बत नहीं लभदी। इस वास्ते मैं तुहानूं बार बार ना तुसीं सारे पढ़ो सुभान अल्लाह। हुण गल सुनो जरा, बड़ी अहम है। या अल्लाह मैं इन्हां नाल मुहब्बत रखना, तू भी इन्हां नाल मुहब्बत फरमा। ते जेड़ा जेड़ा बैठे तो सारे ही हो ना, पर सारे नहीं ना उथे, सारे उथे नहीं। या अल्लाह जेड़ा जेड़ा इन्हां नाल मुहब्बत रखे मेरे अल्लाह, तू भी ओना दे नाल मुहब्बत रखी। हज़रात मेरे नबी ने दुआ की है चादर दे थल्ले, क्या बात है, सुभान अल्लाह। हजूर ने चादर के थले दुआ की थी कि चादर तो बगैर दुआ कर दे तो दुआ कबूल नहीं सी होनी। चादर क्यों ली? मेरा नबी दसना चाहता लोगों चादर एक थले वजूद पंज ने, इन्हां पंजां दी सुभान अल्लाह दी आवाज अगे वे जुमले विच वजूद पंज ने, इन्हां पंजां दी जान कोई है। आमिना नाल सुमले आओ ये नबी भूल न जाना, या सुमले आओ ये नबी भूल न जाना, या असमत आले नबी ये नबी न जाना सारे अज़मत सारे सारे जोर लाओ अज़मत। बाकी साउंड ठीक है, अल्लाह बरकत दे, तो रात भी ठीक हो गए है। हुण जिथे तेरा साउंड लगेगा मैं कहूँगा ठीक है। सुभान अल्लाह। हाई से भी थोड़ी जी खोल छड़, उत्थे अजे तेरी है कमजोरी। अल्लाह तेन बरकत दे। मेरे ना सारे मिल के पढ़ो अज़मत आले नबी। उतना तेरे की नहीं सोनी वास्ते मेरे को नहीं, चूंकि तू कुरान पढ़िया है। तो मैं शेर पे पढ़ना तेरा सारे पढ़िया दे। अज़मत आले नबी भूल न जाना। जवान पढ़ो, बुजुर्गों को मैं तंग नहीं करवा। जिन्ने बुजुर्ग बैठे ने इन्हां कोल तो मैं दुआ लैन आया। जिन्ने स्कूल कॉलेज यूनिवर्सिटी दी डिग्रियां कम नहीं करदियां, ओदे पीरां फकीरां बुजुर्गां दी दुआवां करदे जांदियां ने। तुसी सारे जवान जेड़े बैठे हो, तुहाडे ते मेरा मुतालबा तुसी जोर लाओ, बुजुर्गां नूं खुली छूट। ओदे विच सही साथी बुजुर्ग दिए जाणगे जो बादशाह। इस वास्ते तुसी भी बुजुर्ग दिए जाओगे। जवान तरह उच्ची बोल के आखो अज़मत आले नबी। अज़मत आले नबी भूल न जाना लागा। अज़मत आले नबी भूल न जाना, देखना ज़हर की बातों में आना, देखना ज़हर की बातों
ذرا یار بندے تھی سیانے ہو سبحان اللہ ماشاءاللہ چادر لے کے سرکار نے دعا فرمائی ہے کہ چادر تو بغیر دعا کر دے تو قبول نہیں سی ہونی لفظ قبول میں تواڈے واسطے بولیا وگرنا اتنے ضرورت نہیں پروفیسر صاحب چشتی صاحب پیر صاحب یہ سمجھ گئے نے میں کی کہنا چاہنا وہ میرے علماء بھائی بیٹھے نے سمجھ آ گئی ہے میں کی کہنا چاہنا او بھائی توجہ میرے ول کریا جے او بھائی جی لفظ قبول تواڈے لیے بولیا وگرنا ضرورت نہیں میں گل سنان لگا سیانے بندے چھتی سمجھن گے لفظ قبول تواڈے لیے بولے ہے ضرورت اس واسطے نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اور دعائی اس زبان وچ ہو رہی ہے جس زبان وچوں مالک آپ بولدا ہے اچھا انہیں ایک جملہ تھا میں بیان کرن لگا علماء بیٹھے نے سارے حضور فرماندے نے رب دی منشا نال میں بولنا کیوں جی پروفیسر صاحب حضور آندے نے میں اللہ دی منشا نال بولنا ایدہ مطلب ہے اے جڑی دعا ہے تسی سمجھے نہیں پتہ نہیں کتے کاش کدی میں نو سارے چشتی لبے ہوندے آج اتھے پتہ نہیں کنیاں کو تجلیاں پہنیاں سامنے سمجھ نہیں آئی میں کتے پہنچے ہیں یقین جانو کو میرے ورگے ملنگ سارے بیٹھے ہوندے نا تو پھر گل اور دی اور ہونی سی حضرات توجہ ایدہ مطلب ہے حضور آندے نے میں رب دی منشا تو بغیر نہیں بولدا ایدہ مطلب ہے اے جڑی دعا ہے اے رب دی منشا نال ہو رہی ہے سونیا تو مانگ چھڑ میں قبول کر چھڑا اللہ ہن سنو ذرا آگے گل ماشاءاللہ حضور نے چادر کیوں لئی ہے تھلے پاک بی بی پاک حسن اچھا میں جملہ بولن لگا سارے بندے نو سمجھے دی ویسے بھی نہیں ہونی چونکہ سارے بندے انہیں تحقیقی بھی نہیں علم دے قریب بھی نہیں تے سمجھ دے بھی نہیں میں خاص بندیاں دی گل کرن لگا اے پتہ کون نے تھلے سارے آل ابا ویکھیا جی میں کیا جنا نہیں سنا سارے تو نہیں سمجھے آل ابا ہائے ہائے سجنا جے تیری کوئی دعا قبول نہ ہوندی ہوئے شامہ پہ جان مغرب پڑھ لوے عشاء تک اپنی جگہ تے کھلو کے مدینے والمو کر کے آکھیا کر مولا تینو والے ابادا واسطائی مالکا تینو والے ابادا واسطائی یا اللہ تینو والے ابادا واسطائی اے سجدہ مدینے والمو کر کے آلے ابادا واسطائی جے تم سمجھنا چاہتے ہیں ولی تیرے کو بچ رہی اے سفین شباب تیرے کو بچ رہی رات آپس میں بچ رہی مہر علی میں بچ رہی جماعت علی میں بچ رہی داتا علی میں بچ رہی واسف میں بچ رہی اے سنو امام علی الحق میں بچ رہی امام قادر شبیر میں بچ رہی محمد صادق میں بچ رہی اشعار امام احمد رضا بریلی میں کائنات میں بچ رہی اس واسطے والحاکم ونگی دوسرے کی جگہ پانی دیا جاتا نعرہ رسالت حیدری شان اہل بیت سبحان اللہ ماشاءاللہ اچھا میں تواڈے کولوں سبحان اللہ سننی سی قرآن پڑھن واسطے سبحان اللہ چادر دے تھلے دی گل کر رہا تے تھلے جڑے چار ہستیاں تے پنجویں سرکار نے تے تے میں تبصرہ کرنا سی پر پڑھنا سی قرآن تے تواڈی سننی سی سبحان اللہ پھر ایک دفعہ قرآن سنن والے بندے بولو سبحان اللہ ربی عالم دا قرآن اعلان کر رہا سبحان الذی اسرا بعبدہ
سبحان الذی اسرا بعبدہ. اس مقام پہ صرف 4 لفظ پڑھے گئے. یہ لفظ سمجھے کہ گھر سے باہر بیٹھی کرنی ہے. سبحان الذی اسرا بعبدہ. آپ ہے وہ ذات جس نے سیر کرائی خاص بندے کو. ایک خاص بندہ اپنے سے اپنے ہی نا لفظ استعمال کیا ہے. خاص بندہ ایک خاص بندہ اپنے دن رکھیے جن کو سیر کرائیے. سیر کی کرائیے اپنے نبی آخر زمان کو کرائیے. نام بتا دیا کرو دیا بلایا زمین کی سیر دیے آسمان کی سیر دیے. فَقَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ. بات کرنا بڑا طویل موضوع ہے. اس مقام پہ صرف 4 لفظ نہیں کرنا. سبحان الذی اسرا بعبدہ. اللہ نے کیا خاص بندہ خاص بندہ خاص بندہ. اے دنیا والے ہو میرے نبی نے چادر لے کے دسیا. اے لوگوں اللہ نے اپنا خاص مندوہ کھلائے. اللہ نے اپنا خاص مندوہ کھلائے. میرے نبی نے چادر لے کے تھلے پاک زہرا تھلے پاک علی نے تھلے پاک حسن نے تھلے پاک حسین نے میرا نبی کسرا جانا. اے لوگوں میرا خاص مہمان میرا خاص مہمان میرا خاص مہمان میرا خاص مہمان. تسی نہیں سمجھے گا کتنے پہنچنا. میرا خاص مہمان میرا خاص مہمان میرے خاص ہے جو چادر دے تھلے آ رہے. دیکھو جناب اجے تو میں سین تو ٹریا ہی نہیں. اجے الف وچ ہی بڑے ہیں. حضرات توجہ دیا جائے. او دا خاص مہمان میرے خاص اے نے جڑے چادر دے تھلے آ گئے. ہن سنو ذرا بڑی اہم گل ہے. انہاں نال محبت تے مودت دی صرف ایک جنے دی گل کرن لگا. حضرت غازی عباس علمدار غازی نال پیار واسطے بطور تحفہ بھیجو سبحان اللہ. غازی عباس علمدار مدینے دیاں گلیاں چ چل رہے نے. ایک جنے نے جناب عباس نو آکھیا رک جاؤ. ہیں 15-20 کٹھے. ایک وچ بولیا رک جاؤ. رک گئے. جناب دا نام کی ہے تعارف کی ہے. جناب غازی عباس علمدار پتہ کی تعارف کراؤندے نے. لوکاں پوچھیا نا نہیں لیا. لوکاں کہ جناب دا تعارف کی ہے. غازی آندہ ہے اوے لوکو میں تے در زہرا دا نوکر ہاں. میں حسنین کریم دا غلام ہاں. انہاں دا نوکر ہاں. دوسرا بولیا جناب تہاڈا جدو تعارف کیتا ہے تساں کوئی آکھیا ہے میں تیرے زہرا دا نوکر حسنین کریم دا نوکر ہاں. چلو اے دسو تہاڈے باپے دا نام کی ہے. اوے غازی عباس علمدار آندے نے اوے لوکو سن لو میرے باپے دا نام جناب شیر خدا مشکل کشا تاجدار حلقہ اسد اللہ ید اللہ جناب حضرت مولا علی ہے. کی نام مولا ہاتھ سے جوان اچھی مولا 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 علی ہے. تجھا بولیا کو ہو جوان بولیا کے جواب اتنا بسیا گئے تمہارے مالک نے باپے نوان کی ہے. حضرت عباس میرے لوگوں سن لو میرے مالک نے میرا کوئی باپ ہے میرا ہے میرے مالک کا میری کوئی باپ ہے. یہ حضرت جناب مولا علی نے میرے
بھی بات ہے میرے مالکہ میری بات ہے وہ ساکھا کتنے ہی باپا ہے اب اتنا ہوتی ہمارے پاس انجا اپنا تعارف کرایا ہے عباس ابن علی کی بڑی امان حسنین کریم کا چھوٹا بھائی اکھا بھی تمہیں سوا گئے رون لگ گیا غازی عباس تم یہاں پایا کر رہے کیوں فرمایا لوگوں تو انہوں نے صرف میرے پاپے کا کچھ آگے ہے میرا میرے ماں کا نبابا ہے تسی سن لو پاپا کے سارا کی کوئی ہے اور میری ماں ہے میرے ماں کی ماں جناب سیدہ جناب تجیبہ جناب قافلہ جناب زاہدہ جناب عابدہ جناب فاضلہ جناب ساجدہ جناب عالمہ جناب حافظہ جناب قائمہ جناب مولمہ جناب ساجدہ جناب سافرہ نور چشمہ رحمت للعالمین جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ تم نے بات سن لو میرے مالک اور میرے مالک حسنین کریم ہے وہ بتا میرا بابا ہوتی ہے اور میری ماں ہو رہے میری ماں ہو رہے میرے مالک کی ماں جڑی ہے او خاتون جنت جنتی اور بادی سردار ہے امام الانبیاء کی بیٹی ہے علی کی پہلی بیوی ہے آقا حسنین کی امانہ اگے گل بڑی اہم آ گئی جناب عباس پتہ کی آندے ہوئے او مدینے آندے ہو میری ماں نے آکھیا ام المؤمنین اللہ جاتی ماں کا نام ہی فاطمہ ہی سی لیکن یہ عباس نہیں کرنا کیا بات ہے ماشاءاللہ حضرت علی دی دوجی بیوی کا نام ہی فاطمہ ہی سی کیا بات ہے چلو اشارہ تے گل کر جا بسم اللہ حضرت علی نے گھر ہونا نا آواز دینی نا فاطمہ یہ دوسری بیوی دی گل کر رہے ہیں جی جی اکھاں میں آنسو ہونے روندے ہیں سامنے حاضر ہو جانا جناب پاک علی دی دوسری بیوی بی بی پاک دے جان تو بعد سامنے آئی اکھاں میں آنسو رو رہی ہے جناب علی اندر نے روئی کیوں ہے اندی یا علی جدو تسی مینوں فاطمہ کہہ کے بلاندے ہو مینوں حیا آوندی ہے کہ میں او فاطمہ نہیں میں او فاطمہ نہیں او فاطمہ بڑی تجربہ آگی آئے پتیزہ ہے او فاطمہ بڑی عصمت والی ہے بڑی عصمت والی ہے مینوں حیا ہوندی ہے جدوں تسی مینوں فاطمہ کہندے ہو یا علی تواڈے اگے ترلے منت ہے مینوں فاطمہ نہ کیا کرو جدوں تساں مینوں بلانا ہوے کیا لیا کرو ام المؤمنین بچیاں کی ماں بیٹوں کی ماں بیٹوں کی ماں بچوں کی ماں اسی گھر جانا سی نا بچیاں دے اوے کتھے جاؤ بچیو ماں بچیاں دی ماں کتھے بھائی ام المؤمنین آندی ہے مینوں فاطمہ نہ آکھیا مینوں حیا آوندی ہے اوے لوکو سن لو پریشان نہ ہو گیا جے جنہاں نے اپنی دیاں دا نام فاطمہ رکھیا ہے مینوں انج لگدا ہے رب نے قیامت والے دن اوے پیو دا حساب ہی نہیں لینا کیونکہ سیدہ فاطمہ کی نسبت رہتی ہے نام فاطمہ رکھ چھڑیا ہے وہ مینوں لگدا رب نے حساب نہیں پوچھنا اللہ کی دین دار سیدہ سہرا نے نام کس میں وہ بڑا مہربان ہے
میرے رب نے چھڑ لیے ہو رب نے نور سیدہ فاطمہ بنت زندگی لگا فرمائے قیامت والے دن سیدہ فاطمہ بنت کریمہ بھی شامل کرنا ہے یہ گلاں ہیں کوئی اندر دیاں پر کسے خاصا لئی نہیں عامہ لئی نہیں عرض کر رہا تھا حضرت عباس آندے نے میری ماں ام البنین وہ اپنی ماں دا نام نہیں سن لیندے فاطمہ ماں کی آندی ہے میں او فاطمہ نہیں عباس کی میں نہ لوے تسی نہیں سمجھے میں کی آکھا تانوں کی پتا ہوے تہاڈی سبحان اللہ پڑھن نال بی بی پاک دی بارگاہ وچ تحفہ کڈا جاندا ہے تانوں کی پتا ہوے میں اللہ دی قسم چک کے آنا پیا علماء بیٹھے نے بی بی پاک نو مدینے پتہ ہے ایتھے ساڈا کیڑا کیڑا بیٹھا پروفیسر صاحب عقیدہ ہے کہ نہیں عقیدہ ہے نا وہی ساڈا پیر صاحب عقیدہ ہے کہ نہیں اللہ دی قسم بی بی پاک نو پتہ جے میرے حسن دے غلام کنے نے میرے حسین دے غلام کنے نے وہ بی بی نو بتائے میرے حسن دے چوکیدار عباس دے بندہ کنے نے میرے بابے دے چما یارا دے مننا کنے نے سارے دا پتہ ہے ماشاءاللہ ماشاءاللہ جناب ایسا بات انہوں نے پتہ ہے سارا پتہ ہے کوئی دنیا والے ہو حضرت عباس آندے نے او لوکو میری ماں نے آکھیا سی وے عباس نوں جو لبے تیرے زہرا تو لبے جے تو ہی کچھ رہنے اس سے زیادی نوکری کری حضرت عباس نے اس لیے میں سکاتا غلام کے نوکرا میرے جو لگ رہا ہے ایک لگ رہا ہے شاید میں بڑے کمالی کا سیدھا کیا کیا عظمت ملی کہی ہے عباس سے پوچھو عظمت ملی کہی ہے عباس سے پوچھو یہاں عظمتیں مل گئی گئے عباس سے پوچھو یہاں جناب لباس کی لگی ہے آگے یہ لگی ہے میں کدائے ترے سفرہ روح پانا یہاں ہمیں سے مقام کی اپنے ہی گائے کر لئے ہر کوئی پوچھے بتا سنی ملتار کیا ہے ایک تعرف میں تدار تیرے سفرہ میں تدار تیرے سفرہ روح بتانا جوان کہنے لگے میں تدائے روح بتانا اللہ تعالیٰ میری بڑی حاضری قبول فرمائے بڑی سلامتی ہو گئے خیر ہو گئے جتوں آئے ہو جس گھروں آئے ہو جس گلی چو آئے ہو جس ویڑے چو آئے ہو جس بازار وچوں آئے ہو جس شہر وچوں آئے ہو جس تحصیل وچوں آئے ہو جس پنڈ وچوں آئے ہو جس محلے وچ آئے ہو سجدہ دے ذکر دا صدقہ اللہ تے رحمت اے محترم صوفی اللہ دیتا صاحب واسفی قادری کلندری نقشبندی ڈاکٹر صاحب انہاں دی ساری ٹیم اللہ نو برکتاں عطا فرمائے اور پیر صاحب حضرت صاحبزادہ پیر ظہور واصل بلیانوی حضرت علامہ واصل صاحب اللہ انہاں دے علم و عمر دے اندر مزید برکتاں دے بٹ صاحب تشریف لے آئے تسی سارے آئے اللہ سب دا آنا قبول فرمائے
आमीन मैं बड़े बड़े आस्थानों ते जाना, बड़े बड़े वड्डे वड्डे आस्थाने पंजाब विच मैं जाना आवाज़ करूँ। बेशक अगले दिन मैं ईदगाह भी आवाज़ किया है रावलपिंडी। मैं बिल्कुल किसी का लिहाज नहीं करता। बेशक उत्थे कम से कम 30 40 35 पीर बैठे सन स्टेज पे। क्या बात मैं दब के मंड के तकरीर की क्या बात ते मैं पीरां दे मुरीदां विच पहला चेक करना, क्या बात मैं वेंदा रहना क्या बात मुरीदां नूं क्या बात ते फिर मैं नंबर लाना, क्या बात ए मुरीद असली है, क्या बात ए मुरीद है। असली इन्हां वाकई अज इहदे ते बाबे दा रंग है। बेशक क्या बात है सुभान अल्लाह डॉक्टर साहब ने अपने इश्क मोहब्बत दी खूब अकीदत दा इज़हार कीता है माशाअल्लाह ते माशाअल्लाह अल्लाह ताला इन्हां नूं बरकत दे, सुफी अल्लाह दिते, आमीन अल्लाह दे ते रहमत करे। आमीन ਇਹ मैं अगे भी एक दफ़ा थोड़ी देर ਲਈ आया सां ते उदों भी इन्हें मेरी बड़ी खिदमत की हज़रत साहब के डेरे ते माशाअल्लाह ये आ माशाअल्लाह दरवेश आदमी ने, बुजुर्गों की औलाद है। अज भट्ट साहब ने नाल बैठ खाना खादा, वड्डे लोग वड्डियां गल्लां, सुभान अल्लाह वड्डा गोश्त वड्डे जराने। सुभान अल्लाह क्या बात है जी माशाअल्लाह माशाअल्लाह जी अल्लाह बरकत दे, सलामत रहो। मस्जिद तुहाडी मैं वेखी है, माशाअल्लाह मस्जिद तुहां बड़ी सोहनी बनाई है। माशाअल्लाह बंदे ने कपड़ा चंगा पाया होवे ना बिस्मिल्लाह ते ओदी परसनैलिटी का पता लगता है। बंदे ने मकान अपना चंगा बनाया होवे ते गड्डी रखी होवे ते फ्रूट लैके आउंदा जांदा होवे ते लोग हिसाब लाते हैं कारोबारी सही है, काम चलदा सुटिया। काम चलता मैं जुमला बोलने लगा समझ आवे तो कंजूस ना बने, सुभान अल्लाह सही पढ़िया जे। सुभान अल्लाह कपड़ा पाया होवे, बंदे की परसनैलिटी का पता लगता है। मकान बनाया होवे, गड्डी रखी होवे, फ्रूट हाथ दे छापर विच आउण, गड्डी चों कार उतर के जाए, लोग आंदे ने कारोबार चंगा चलदा सो। लेकिन जे मसीत सोहनी बनाई होवे ना ते पिंडों बाहरों कोई बंदा आ जाए, मसीत वेखे आखे नहीं भाई बंदे ईमान वाले इत्थे सुभान अल्लाह सुनो जी हजरत, बंदियां दे ईमान का पता मस्जिद चों लगदा है क्या बात कि महला मुस्तफा दे गुलामां दा है। ये महला मुस्तफा दे मस्जिद सोहनी बनाई है, सारा महला मुबारकबाद दा मुस्तहिक है। सुभान अल्लाह नमाजी नमाजी नमाजियां नूं लखां सलाम, उन्हें एडी सोहनी मस्जिद बनाई है। सुभान ते गल सुनो मुंडिओ, अल्लाह एडे बाबे मसीते हुंदे जे ना बाबे, जी इन्हां दी गल दा गुस्सा ना करया करो। जी सुभान अल्लाह कदी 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 ये गर्म हो ही जान ना, इन्हां दी तुहानूं नहीं पता कई बाबे सताए होंदे जे, क्या बात पता नहीं किधरों किधरों उन्होंने सिखाया जाता है। क्या बात ते सबर करके ते रब दे घर वर जाते ने। जे किधरे कोई जुमला कह ही देन, इधरों सुनिया करो, इधरों कढ़ दिया करो, इन्हां कोल सिर्फ दुआ लिया ते बाबियां अगे गुजारिश है, आ जिहड़े मुंडे हुंदे ना मुंडे, इन्हां नाल प्यार करया करो। ये मुंडा एक आएगा ना, इहदे नाल प्यार करोगे, नाल एक यार कल होर नमाजी ले आएगा, इन्हां नाल प्यार करया करो। अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए।